بدلے ہٹ ویندے۔ ٹھیک ہو گیا۔ مہر صاحب اوہی تے بھرا ہوندے نے جیہڑے کھوہ وچ سٹ ویندے۔ سٹ ویندے، ٹھیک۔ بھائی شالا بخت تے تخت سلامت رہنی، وے شالا بخت نہ کھاوی ڈولے۔ ٹھیک ہو گیا۔ بلدی دا بھا ویکھ کے یارو۔ اچھا دوستو، میرے کول اس وقت دو نا بھائی موجود نے، اک جس نوں کہندے نے کہ مزدور بھائی موجود نے۔ اسی تھوڑا شغل میلہ بناواں، اتھے منجی لاندے پئے سے تے او تھوڑی اک نا مشاعرہ ٹائپ اسی محفل جیہی بناواں، تے او تہانوں شیئر کرنے آں۔ تے اک بھائی نے ساڈے کول محمد آصف صاحب، بھائی محمد آصف، تے دوسرے ہو گیا بھائی فیاض صاحب۔ اے بھائی فیاض صاحب ہو گئے۔ تے انہاں تھوڑا دوہڑے ماہیے کجھ آہدے نے، جس طرح دوہڑے ہوندے مشاعرہ ٹائپ، تو اسی انشاءاللہ تہانوں شیئر کرنا، انشاءاللہ تہانوں مزہ آسی۔ تے ویڈیو نوں لائک سبسکرائب لازمی کرنا۔ تے بھائی اس وقت بڑے فارم وچ نے، ہن منجی لا کے باہر نکلے نے تے اسی انہاں دے کولوں محفل سننے واں تے تہانوں شیئر کرنے واں۔ ہن واری ہے شعر دی بھائی فیاض دی، اسی بھائی فیاض صاحب کول سننے واں۔ جی بھائی فیاض صاحب۔ بھائی شالا بخت تے تخت سلامت رہنی، وے شالا بخت نہ کھاوی ڈولے۔ ٹھیک ہو گیا۔ بلدی دا بھا ویکھ کے یارو، آ سجن تکیندے نی اولے۔ ادوں سجناں دے بن دشمن ویندے، وے جدوں بخت نوں پوندے ڈولے۔ تے چراغ ملائی اوہے سجن چنگے ہوندے نے، جیہڑے وسن اکھیں دے کول۔ جیہڑے وسن اکھیں دے کول ہن، اوہ سجن چنگے ہوندے نے، جیہڑے وسن اکھیں دے کول۔ ہن بھائی آصف the time ہے تے او تھوڑے مصروف بیٹھے نے، اسی تہانوں شیئر کرنے انہاں دا وی۔ بھائی لگی ڈھا بے موسمی زندگی نوں، دکھ اج تائیں مگروں لہے نہیں۔ ٹھیک ہو گیا۔ گئی گزر جوانی رو رو کے، تھئے ہجر دے فیصلے طے نہیں۔ ٹھیک ہے۔ کے کرنا جی کے دنیا تے، جدوں خلق دے زیور ڈھہے نہیں۔ اسی پیر شہزاد نپیندے رہے، او وت وی گل تے رہے نہیں۔ رہے نہیں۔ ٹھیک، واہ جی۔ فیاض بڑی اچھی شاعری کر رہے ہیں جی۔ اور بھائی آصف، ہک دوہڑا ہور۔ ہک دوہڑا سناسن نا، بھائی علی بیٹھے ہیں۔ بھائی میں نہیں آندا دوہڑا۔ اچھا، آ نا نعمان سانوں ہک زبردست جیہا دوہڑا سناسی۔ جی نعمان۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی بدلے ہٹ ویندے نے۔ ٹھیک ہو گیا۔ مہر صاحب اوہی تے بھرا ہوندے نے جیہڑے کھوہ وچ سٹ ویندے۔ سٹ ویندے، ٹھیک۔ واہ بھائی۔ واہ جی واہ، نعمان۔ جی بھائی فیاض۔ کریے شروع۔ جی، شروع کریے۔ بھائی میری ہن دی نبھے تے وت دی توبہ جے میں ہور کسے تے وسوں۔ ٹھیک ہو۔ میرے تھرکنے ماس او بھسم گئے تے وجود نوں کھا گئیاں لساں۔ انج اپنا آپ تباہ چا کیتم۔ ٹھیک ہو گیا۔ نہ اپنے آپ نوں دساں۔ ٹھیک ہے۔ اج راساں یار دے ملن دیاں ہن نی بالکل مک گئیاں حساں۔ حساں۔ راساں دا خوبصورت دوہڑا بھائی ہوراں پیش کیتا جی۔ اگے نعمان۔ کوئی ساوے ساگ ہوندے۔ ٹھیک ہے۔ مہر صاحب سجناں نوں لٹیاں نہیں جھگے آباد ہوندے۔ واہ، سجناں نوں لٹیاں نہیں جھگے آباد ہوندے۔ ویری گڈ، ویری گڈ۔ جی بھائی فیاض۔ بھائی توتاں توں جے ہویوں کجھ ودا آکھیں، تیرے نال لڑی نہیں سکدا۔ ٹھیک ہو گیا۔ تیرے حکم بغیر غریباں توں اگاں پیر پٹی نہیں سکدا۔ سکدا۔ تے کہ ایہو جہے رب سائیں لیکھ بنائے نی۔ ٹھیک ہے۔ ابرار ہٹی نہیں سکدا، تیرے کان تے کوشش کیتیاں وی مڈھوں غلط سٹی نہیں سکدا۔ سٹی نہیں سکدا۔ ویری گڈ جی، زبردست۔ تینوں ناں زبان دے سجن چا سدیا ہے، گل دوئی تری کرنی کائی نہیں۔ ٹھیک ہو گیا۔ توں جائز ناجائز کریندا وتیوں، ساڈے ذہن وچ رہی گئی کائی نہیں۔ تے تیری نیت دا ڈھول خدا حافظ۔ ٹھیک ہو گیا۔ اساں اپنی نیت وٹائی نہیں، کیوں جو لوگ حیات نوں انج نہ آکھن بھئی تیں وی لگدیاں نال نبھائی نہیں۔ نبھائی نہیں۔ واہ جی۔ آیا میرا چال ہے، سارے پیسے اکٹھے کر۔ اچھا، سانوں فیاض بھائی اک غزل سنانا عطاء اللہ صاحب دی۔ فیاض صاحب، ریڈی ہو؟ ہاں۔ مائی تیکوں رب گھنیانے وے، ہوئیاں مدتاں گن گن گھڑیاں۔ وے کوئی ہجر تیرے وچ اکھیاں روون، جویں ساوݨ مینہ دیاں جھڑیاں۔ انہاں اکھیاں رووݨا ادوں سکھیا اے وو، جدوں واقف ہجر دیاں بݨیاں۔ اوئے غلام فرید اداں رووݨے مکسن، جدوں بدھیاں کفن دیاں تڑیاں۔ تساں کوں ماݨ اے وطناں دا، اساں ہاں یار پردیسی۔ تساکوں ماݨ وطناں دا، اساں ہاں یار پردیسی۔ بڑا ہے ماݨ وطناں دا، اساں ہاں یار پردیسی۔ تساکوں ماݨ وطناں دا، اساں ہاں یار پردیسی۔ اساں بس پیار کر بیٹھے، دلوں اقرار کر بیٹھے، دو اکھیاں چار کر بیٹھے، اساں ہاں یار پردیسی۔ اساں کیوں دور لائیاں نے، محبتاں کیوں ودھائیاں نے، گلاں سچیاں کرائیاں نے، اساں ہاں یار پردیسی۔ اساں تے خیر منگدے ہاں، تے اٹھے پہر منگدے ہاں، تواں دی لہر منگدے ہاں، اساں ہاں یار پردیسی۔ تساکوں ماݨ وطناں دا، اساں ہاں یار پردیسی۔ فیاض نے بڑا اچھا کلام عطاء اللہ صاحب دا پڑھیا، اساں ہاں یار پردیسی۔ بہت اپنا اک خوبصورت کلام آ انہاں دا، اپنے انہاں لب و لہجے چ بڑا زبردست پڑھیا وے۔ تے مزدور بندہ جیہڑا ہوندا نا، اصل فنکار، فن دا مظاہرہ او کردا۔ تے چس آ گئی ماشاءاللہ۔ کچھ ساڈے آ ویر بیٹھے نے، انہاں وی اپنی اپنی پارٹیسپیشن دتی، اپنا اپنا کلام سنایا۔ تے بھائی ہوراں تھوڑا منہ شونہہ دھوندے پئے نے، اس توں بعد انہاں دا تھوڑا گل بات کرنے آں۔ کیونکہ فنکار اک جدوں اپنے کلام توں بعد تھک وی جاندا، ہن او فریش ہون گیا۔ ایہہ ساڈے کول آ گئے بھائی فیاض صاحب۔ بھائی فیاض، زبردست تہاڈا جیہڑا کلام آ، زبردست آ۔ بہت شکریہ، تسیں سانوں سنایا۔ تے اس طرح دا کوئی شغل میلے لائی رکھیا کرو۔ زندگی وی جی شغل میلے نال ہے۔ ایہہ گل ہے، کوئی شک نہیں۔ شغل میلے توں وکھرا زندگی ادھوری بندے۔ بے شک، بے شک۔ تے بڑا سوہنا کلام تسیں سنایا، دوہڑے سوہنے آئے۔ تے اسی اس دے نال تہاڈے توں اجازت چاہنے آں۔ بھائی ہوراں سانوں اج بڑا انٹرٹین کیتا۔ تے ساڈی ویڈیو نوں لائک شیئر لازمی کیتا کرو۔ تے اسی چاہنے آں تہاڈے توں اجازت، ملنا اگلے ولاگ وچ۔ اس وقت تک اللہ حافظ، پاکستان زندہ باد، پنجاب زندہ باد۔